یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اجیامنا دے جن دی تشریف آوری اجیامنا دے جن دی تشریف آوری ہونا جدے طفیلو سب مجرم بری اج آمنا چند دی تشریف آوری فرمایا ذات باری میرا مومنہ تیدانے فرمایا ذات باری میرا مومنہ تیدانے اللہ نے بخش کیتا محبوب عالی شان میں کیوں نہ آقا آقا تیری بندہ پروری اج آمنا دے چند دی تشریف آوری صدیق تے عمر نو گل نال لان والا عثمان تے علی نو اپنا بنان والا حبشی نو صدقے رنگیا دل بری دی دل بری اج آمنا دی چند دی تشریف آوری سارے نبی خدا تو منگ دے گئے دعائیں یا رب آسان امتی محبوب دا بنائیں اللہ نے تینوں بخشی کہ ہو جئی پیغمبری اج آمنا دے چند دی تشریف آوری میں کیوں نہ آقا یارو شانہ والے دا شان امت پیاک دی سونے دا نات خان ناصر دے واسطے تاج سکندری اج آمنا دے چند دی تشریف آوری